او باہر نہیں جانا، گھروں باہر نہیں جانا، اپنی لڑائی ہو جانی، پچھاں ہٹ، گھروں باہر نہیں جانا، گھروں باہر نہیں نکلنا۔ امی دیکھ لے، مینوں دیکھ تے لے۔ میں تینوں کہہ رہیا بھئی گھروں باہر نکلنا، میں لڑائی ہو جانی اپنی۔ پھڑ لا ماں اینوں، پھڑ لا، پھڑ لا، پھڑ لا، پھڑ لا۔ مقدس، توں تاں رونا وی شروع کر دتا ہے۔ جی، اپنی مکمل ہو گئی۔ ایہہ سٹینڈ وی لگ گیا، اوہ وی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک ہے۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے شروع۔ لے جائیں نہیں، ایڈے دریا والے پاسے پہاڑاں تے وسو اللہ سائیاں۔ اسی تاں ہن بس ہے ساڈی محنت تیری، ہن مہربانی کر۔ لو جی، موسم جیہڑا نا اک دم نا خراب ہو گیا، بدل ہی بدل ہو گئے ایتھے نا، تے تیز ہوا ٹھنڈی ٹھنڈی چلن لگ گئی ہے۔ تے ہن میں کہیا جی سامان جیہڑا نا اندر رکھ دئیے۔ مقدس، چھیتی کر لا، چھیتی۔ ڈر گئی، ڈر گئی سی۔ مینوں وی دے۔ اسی اپنا حصہ لے رہے ہاں۔ دے دے۔ اپنا حصہ لے لیا۔ امی نے، امی۔ چل دے دے۔ اوئے۔ توں کھا نہیں لیا تے ہوندا۔ اوئے، چل دے دے۔ نہیں، رہن دے، توں کھا لیا۔ دے۔ اسی اپنا حصہ لے لیا وا۔ ویکھ لے ماں، اک اک دے دے وے۔ چل، اک دے نہیں جا۔ اک دے۔ ادھر ایہہ ڈرامہ کردی پئی توں۔ ہاں۔ ہاں، بس کرو۔ اچھا، مذاق کر رہیا سی ویسے میں وی۔ ہاسیاں کھیڈیاں۔ ہاسیاں کھیڈیاں، پروہنے جو ہیگے آ تہاڈے۔ ہیں؟ گھرے وی کیتی کرے۔ تے گھرے ہی کرن ڈیا، میں کیہڑا باہر گلی چ کرن ڈیا۔ لو جی، ہن چلدے آں بازار۔ تے نالے جیہڑا میں دوپٹہ لیا سی نا، تے میں ہلے تک سر تے نہیں لیا ہیگا، تے ایہدا آہ جیہڑی ہے نا بنانی پینی ہے۔ تے میں کہیا ایہدیاں لڑیاں جیہڑیاں بنائیاں نا تے خراب ہو جاندیاں وا، تے اینوں نا اوہی پیکو کروا لینی ہے۔ تے پیکو کرا لاں گے نا تے بار بار ایہہ خراب نہیں ہو جان گیاں، ایہدیاں تنداں دھاگے جیہے نکلنے شروع ہو جان گے۔ نالے نا سبزی وی بازاروں لینی، تے میں کہیا چلو نال دوپٹہ وی اپنا کروا لینی پیکو، تے نال سبزی لے کے آنے۔ سبزی کی بنانی ہے یا کی لواں گے، اوہ وی تہاڈے نال انشاءاللہ شیئر کردے آں۔ تے چلدے آں بازار۔ ہن چھیتی کر لا، ہن کی کرن لگ گئی ہیں؟ میں اپنا ماسک۔ کی لبھ رہی؟ ماسک۔ اوتھوں لے لواں گے بازاروں۔ 30، 40 دے آنے۔ آ جا، آ جا، آ جا، لیٹ ہوندی پئی ہے۔ نک تے نہیں مریندا وی۔ اینوں ہن کنڈی کاہدے تے لوانی؟ ڈبے نوں؟ ہاں۔ کتھے لگنی کنڈی؟ ایتھے کر کے؟ ہاں۔ ایتھے نہیں، ایتھے نہیں لانی۔ ایتھے، اوتھے موڈھے۔ نشان ہیگا وا۔ ایتھے۔ نہیں ماں، جتھے نشان لگا ہے، اوتھے کنڈی لگنی ہے اینوں۔ لامے وی لگ جاندی، مینوں پتہ نہیں۔ او نہیں خراب ہوندی ماں۔ بڑا نہیں عمران، میں کوئی کملی ہاں، تینوں دسدی پئی ہاں۔ اچھا، تسی کملے نہیں ہو؟ نہیں۔ اے تیرا پیو نا، آ ایتھوں ہن نکل جانا۔ اے میرا پیو نہیں نکلدا۔ ماں دی گلاں سن لے، تیرے پیو نے فیر ایتھوں نکل جانا۔ چھیتی کر لے یار، لیٹ ہو گئی۔ امی، آ جاؤ، کنڈی لا لو۔ میں اندر رولا مکا کے آیا بازار دا، ہیں۔ نال اے جیہڑا دوپٹہ اس کرانے دے نال سبزی سبزی لئی آواں، ہیں۔ لکڑاں وی لینیاں۔ لکڑاں وی لینیاں؟ ہاں جی۔ ہلے میرا کم لکڑاں میں تینوں دسیا سی میں اگلے مینوں سبزی وی لینی ہے، دوپٹہ وی پیکو کرانا وا تے نالے اس توں بعد مینوں چھڈ کے فیر تسی جانا لکڑاں لین واسطے۔ لکڑاں مکے پئیاں، آہ دیکھو تن چھوٹے چھوٹے ٹوٹے پئے آ، ایہناں ہانڈی نہیں بننی۔ آ جاؤ امی، فیر تسی کنڈی لا لو۔ جس دن بندہ گھر ہووے نا ماں، اس دن ہزاراں کم نکل آندے۔ بندہ گھروں باہر ہووے تے فیر کوئی کم نہیں ہے۔ اوئے ہوئے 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 ہوئے، لو جی، ساڈا موٹر سائیکل رنگیلی جیہڑی ساڈی، ایہہ وی پنچر ہو گئی ہے۔ اج تسی مینوں شہر لے کے جانا سی نا، تے تسی آپدا موٹر سائیکل دا ٹائر وی نا اوہ کیتا، پنچر۔ واہ بھئی واہ، میں جان کے تے وچ سوآ ماریا ہے۔ نہیں، جیہدی موٹر سائیکل ہووے نا، اوہ اک اک چیز دی خیال رکھدا اپنی لالی دی۔ لالی دی میں ہر چیز دا خیال رکھیا ہویا ہے۔ تسی لالی دے ہن نہیں پتہ لگا، لالی، ہن بیماری، کوئی دکھ سکھ بندے نوں پچھ کے تھوڑی آوندا۔ سندی ماں کہندی کہ تسی جان کے دھیان نہیں رکھیا لالی دا۔ توں ہن بہہ تے میں پنچر لگوا کے، کہ میرے نال تر کے جانا؟ تر کے چلدے۔ تر کے ہن موٹر سائیکل تر کے اینی دور لے کے جاواں؟ او نکر تے جانا۔ توں بہہ، میں 10 منٹاں چ آیا۔ کھڑے کھڑے نوں کوئی مسئلہ بنیا صبح، حالانکہ میں لے کے آیا ایہنوں۔ چڑھن نال پنچر اُتے زیادہ ہو جاندے؟ نہیں نہیں، کل نہ ہووے فیر نہیں۔ اچھا، آیا تاں میں چڑھ کے ہی ہیگا۔ ایہہ کل ہی لگا ہویا ہے نا؟ کل۔ اوئے ہوئے، بڑا وڈا کل لگا ہے نا مورا۔ لو جی، ایہہ جیہڑا نا وچ کل لگے سی، اک ہی ہے؟ اکو ہی۔ ہاں؟ مورا تے اینا بڑا کیتا سی کہ جیویں بڑا کل لگیا ہویا۔ کھولو، چھیتی کرو۔ چھیتی کھولو، چھیتی کھولو، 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 کھولو۔ گھنٹہ ہو گیا میں گیٹ دی بیل دے رہیا ماں، تسی دروازہ ہی نہیں کھولدے۔ میں تاں ٹر پئی اوتھوں۔ کی؟ کنڈی دتی جاوے میں نال۔ باہروں کنڈی دتی جاواں؟ ہاں۔ لے، راضی؟ اج فیر اماں جی کہہ رہے نیں کہ باہروں کنڈی دتی جاؤ۔ پچھلی واری کنڈی آپاں دے گئے سی اسی باہروں تے مہمان آ گئے سی۔ ہاں جی۔ اوہ باہروں لاہ تے لیسن۔ اچھا، کنڈی لاہ لین گے، کنڈی لاہ کے تسی نہان چلا جایا جے تے پچھوں اپنا کوئی منجی بسترا اپنا چک کے لے جائے گا۔ ہن تسی دسو گھر کی؟ نہیں امی، اسی ہنے آ جانا۔ ہاں، جی، صرف سبزی لینی تے دوپٹہ پیکو کرانا، گھر آ جانا۔ چلو، اسی کیہڑا ہور جانا کتے؟ ہاں۔ نکلو، نکلو، نکلو۔ آ جا، آ جا ماں، چھیتی۔ چلو، کڈھن نوں امی پہلے کڈھن نوں کاہلے۔ پسند ہے تیرے لیس؟ صحیح ہے بالکل۔ گھر جا کے ایہہ نہ کہیں کہ پسند نہیں۔ ہاں دیکھ۔ الحمدللہ جی، گھر تے آ گئے، پر گرمی بہت سی بازار دے وچ۔ تے ہن لے کے آئے سبزی بنان واسطے آلو، گوبھی تے دوسرا پالک تے ٹماٹر، ایہہ چیزاں لے کے آئے۔ تے ہن ایہناں نوں دھو کے، کٹ کے صاف کراں گے، پر اس توں پہلے نا پنکھا چلانے آں تے جھٹ پنکھے تھلے بیٹھنے آں، کیونکہ گرمی بہت زیادہ وا۔ چلدے آں۔ لو جی، نالے اماں جی واسطے نا سپیشل سرف وی لیاندا وا اور نال صابن گائیں سوپ آ۔ جتھے گاں بنی ہوندی نا اماں جی، اوہی صابن استعمال کردے، ہور کوئی نہیں استعمال کردے۔ کہندے کہ جتھے گائیں بنی ہوندی نا صابن، اوہ صحیح ہوندا وا، اوہدے نال میرا سر نکھر جاندا۔ کوئی ہور صابن ہووے، اوہدے نال سر نہیں نکھردا ہیگا، تے میں دھو دھو تھک جاندی ہاں۔ ارے کیا کر کیا رہی ہو؟ اتنی دھوپ تیز اور تم پالک ابھی دھونی شروع کر دی۔ ہاں، صحیح ہے نا، پالک دھو کے ٹائم نال تے چلھے تے کول چھاں آندی پئی ہے، میں کہیا نال ہی ہانڈی رکھ لوں گی۔ اچھا، ٹائم نال ہانڈی، چلو ٹھیک ہے۔ پالک دیکھ کے نا بڑی بھکھ لگ گئی۔ اچھا، بھکھ لگ گئی۔ دل کر رہیا جلدی جلدی۔ لکڑاں ہے تے نہیں، فیر کاہدے تے پکانی ہے؟ تسی کٹ کے تے رکھ دی نا، دھو سوار کے، کٹ کٹ کے رکھ لینی۔ تے جدے تسی لکڑ لے کے آنی نا، میں اونے دے وچ بھانڈے تیار کر لینے آ، چلھے دے کول رکھ رکھ لینے۔ چلو ٹھیک ہو گیا، ویری گڈ۔ نال ہی تیار کر لینے۔ بیگم نے جی ایس چلھے تے روٹی بنانی ہے، لیکن ایتھے دھپ ہیگی، ہانڈی ہونڈی ایتھے بنانی۔ الحمدللہ جی، لکڑاں لین میں پہنچ گیا تے ایتھوں اک مینوں آ گیا پھٹا پسند۔ لکڑی دی جیہڑی انگیٹھی پنڈاں دے وچ ہوندی گھراں وچ، اوہ ساڈے گھر ہے نہیں سی، اوہدی سانوں بڑی ضرورت سی۔ تے اوہ اک پھٹا نظر آیا، اوہ میں چکوا کے اوتھے آرے تے رکھوا لیا۔ تے ہن اوہدی پھٹی اک بنوانے آں، گھر دے وچ انگیٹھی بنواواں گے۔ تے لکڑاں وی میں لے لئیاں۔ اور جی الحمدللہ ایہہ پھٹا میں لیا وا، ایہنوں ہن چرائی کراواں گے۔ کرو استاد جی شروع، بسم اللہ۔ لکڑاں جی میں لینے ڈنڈے سی، لیکن ڈنڈے نہیں لبھے، تے آہ لکڑاں لبھیاں تے ایہہ لے کے چلے آں۔ الحمدللہ جی، لکڑاں میں رکھ لئیاں۔ مقدس، باہر لکڑاں کھلریاں پئیاں چھوٹی چھوٹیاں، اوہ کڑاہی دے وچ چک لے، ہیں؟ ٹھیک ہے۔ ہاں، تے کھڈ دے وچ نہیں رکھنا، سیونک لگی، سپرے کر کے فیر لکڑاں رکھاں گے، نہیں سیونک ساری لکڑی کھا جائے گی۔ صحیح۔ آہ دیکھ نا، آہ لکڑاں چھوٹی چھوٹی، ایہناں نال اگ سوکھی بل جانی۔ ہن چلھے چ پا دینی۔ تینوں اک دینا سرپرائز۔ ایدھر دیکھ، اک سرپرائز تینوں، تیرے واسطے ہے۔ کیہڑا؟ گھر نہیں میں لے کے آیا جی۔ اچھا۔ ہن میں اوہنوں لین چلیا۔ سوچ کی ہوئے گا، بجھ کی ہونا۔ جے اج توں بجھ جاویں گی نا، تینوں سمال سائز the pizza کھوا دیاں گا۔ بجھ۔ لو جی، ہن پتہ لگ گیا، تیرے کول منٹ نیں، ادھا منٹ تیرے کول، بجھ لا۔ ہیں؟ نہیں یاد آ رہیا؟ توں دیکھی وی ہے اوہ چیز۔ دیکھی ہے۔ دیکھی ہوئی ہے۔ ماں مینوں کہیا تینوں اک تحفہ دینا ہے۔ جے توں بجھ جاویں نا، تینوں سب توں نکا نہیں ہوندا جیہڑا پیزا، روٹی، آہ روٹی جیہڑی اس دن آپاں کھادی سی، اوہدے نال دا تینوں اک چھوٹا روٹی اک لیا کے دیاں گا، ایہہ جے بجھ جاوے تاں۔ ہاں جی، 10 سیکنڈ رہ گئے۔ سموسہ۔ سموسہ؟ بلی نوں خواب سی چڑھیا آہندے۔ نہیں۔ فیر؟ چل ہن میں لے کے آؤنا، میں ہن چلیا لین، ہیں امی؟ تے ایہدے اپر جیہڑا میں جالی والا کپڑا منگوایا اوہ۔ کپڑا وی نہیں ہیگا۔ ہن میں لین چلیا، ٹھیک ہے امی، میں لے آواں، ہیں؟ کی؟ حلوہ پوڑی۔ نہیں، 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 حلوہ پوڑی وی نہیں ہیگی اوہ۔ اوہ توں دیکھی وی ہے، پر تیرے ذہن چ نہیں آ رہی۔ تینوں سوائے کھان توں علاوہ تیرے ذہن چ ہور کوئی چیز نہیں ہوندی۔ لو جی، ایہہ میں دکان تے دے گیا سی بنھن واسطے۔ لو جی، ایہہ ہن میں ایتھے بنوا کے ایہنوں لے کے جاواں گا گھر، کیونکہ میں اوہناں نوں دسیا نہیں ہیگا۔ میں کہیا سارا جیہڑا نا مکمل بنوا لینے آں۔ الحمدللہ جی، انگیٹھی اپنی مکمل ہو گئی۔ ایہہ سٹینڈ وی لگ گیا، اوہ وی لگ گیا۔ الحمدللہ جی، میں انگیٹھی لیا کے ایتھے رکھ دتی ہے۔ ایہہ تے دروازہ میں باہروں لا گیا سی۔ ہن مقدس نوں جا کے پچھدے آں کہ میں لے کے آ گیا سرپرائز اوہدے واسطے۔ ہاں جی، سرپرائز میں لے آیا، باہر پیا۔ ہن اندر لے کے آنا، صرف تیری دیکھنا، تیرے تاثرات کی نیں، تیرے چہرے دے رنگ کداں ہیں؟ تے تھوڑا جیہا اینا دس دیو کہ کیہڑی چیز ہے؟ چیز اوہ جیہڑی توں بڑے دناں توں اوہدا انتظار کر رہی سی کہ کدی اللہ پاک دے گا تے گھر چ رکھاں گے اوہنوں۔ مقدس، توں تاں رونا وی شروع کر دتا ہے۔ رونا کاہتوں شروع کرتا؟ ایہہ کی؟ گوبھی؟ گوبھی نوں تڑکا لایا؟ جیہڑا دھواں۔ کڑتن؟ دھواں، دھواں۔ اچھا۔ گوبھی صرف فرائی کیتی ہے، تلی آ۔ اج میں کہیا ایداں بنانے، کیونکہ میں نا ایداں دی سبزی پکی ہووے نا، صرف ایداں پھل ہون، اوہنوں توڑ کے بندہ روٹی کھاوے تے مزہ آندا۔ میں نا بجھ رہیا وا۔ کی؟ اک ہن میں دکھایا سی تہانوں کہ ایداں اوہ نہیں سٹینڈ جیہا ایہدا پھڑکن والا وا، اوہدے نال نا لہسن وغیرہ ایداں کر کے میش کریدا وا۔ نہیں، نہیں، اوہ وی نہیں ہیگا۔ باہر میں رکھ کے آیا۔ میری سن، باہر میں رکھ کے آیا تے اندر ہن میں لے کے آنا اوہنوں۔ ہاں، ہن بس ہو گئی مقدس، نہیں پتہ؟ نہیں، میں دیکھ کے آنی۔ نہیں، باہر نہیں جانا۔ مینوں اک واری دیکھ تے لین دو۔ باہر نہیں جانا، او باہر نہیں جانا، گھروں باہر نہیں جانا، اپنی لڑائی ہو جانی، پچھاں ہٹ، گھروں باہر نہیں جانا، گھروں باہر نہیں نکلنا۔ امی دیکھ لے، مینوں دیکھ تے لین۔ میں تینوں کہہ رہیا بھئی گھروں باہر نکلنا، میں لڑائی ہو جانی اپنی۔ پھڑ لا ماں ایہنوں، پھڑ لا، پھڑ لا، پھڑ لا، پھڑ لا۔ میں اگوں کھڑا ہو گیا، ماں نوں باہر نہیں جان۔ ماں چھڈ دے، میں ایہنوں ایتھے لیا کے دکھا دینا، ٹینشن کیوں لینی؟ ایتھے لیا کے دکھا دینا۔ یو سرپرائز، ایسی سرپرائز تیری۔ دیکھ لے، توں کنگری دیکھ کنی خوبصورت۔ ایہہ میں کڈھوا کے، ایہہ دیکھ، خود تیار کروا۔ ایہہ امی اتے پینٹ ہو جاسی، رنگ ہو جانا، فیر نہیں کھجندا۔ کیسا لگیا، کیسا سرپرائز لگیا؟ جیہڑی بڑے دناں دا توں کہہ رہی سی کہ عمران انگیٹھی بہت سوہنی لگدی، مینوں لیا دے۔ بہت خوش ہو گئی۔ خوش ہو گئی ہن؟ لو ماں جی، تسی خوش ہو امی؟ اک گل ہے۔ ہاں۔ اک گل ہے، اس تے بہت خوش ہو گئی۔ میری اک چیز ہور لیا کے۔ کیہڑی؟ اوہ جیہڑا میش کرنے والا نہیں ہوندا؟ لہسن کٹ کرن والا، میش کرن والا، ایں ہتھ دے وچ پا کے تے انج انج کریدا۔ اوہ وی کدی انشاءاللہ تینوں لیا دیاں گا۔ یا اوہ چوپر۔ چوپر یا کوئی شے تینوں لیا دیاں گا انشاءاللہ، اللہ تعالیٰ نے جدوں منظور ہے تینوں لیا دیاں گا۔ فی الحال جیہڑی آہ تیری ضرورت دی چیز دی، برتن برتن باہر رکھن نوں، پرات تیری اوتھے ٹنگی۔ نہیں کرنا ہیگا، ایداں رکھاں گے سوہنی۔ ایہہ ایداں رکھیا تینوں سیونک لگ جائے گی۔ اچھا۔ سرکار لال رنگ کراں گے، مٹی دا تیل پا کے، سیونک نہیں لگے گی۔ صحیح۔ ایتھے نہ پھڑ کے دیکھو، اوتھے دیوار تے لا کے دیکھنے آں بھئی کداں دا لگ رہیا۔ لو جی، ایہہ انج کر کے نا، ایہہ لگنی ہے پھٹی، تے اس توں بعد ایہدے اپر میں برتن وغیرہ، کوئی مصالحے وغیرہ جیہڑے نیں بندہ جوڑ لیندا۔ تے سوہنے لگدے۔ ہاں۔ آہ جیہڑے ایہدے آ پھٹی آ نا، ایتھے کل لگا۔ ہاں، ایتھے کل لگن گے وڈے وڈے دیوار دے وچ، تاکہ مضبوط اوہ کھڑی رہوے۔ تے ایہہ کنگریاں دیکھ ماشاءاللہ، کنا نفاست نال کم ہویا۔ ایہہ دیکھ، ایہہ اوہنوں رگڑایا اوہدے وچ۔ براؤن کلر کراں گی۔ براؤن نہیں، لال کلر سوہنا لگدا۔ ماشاءاللہ جی، انگیٹھی تے مینوں بہت زیادہ پسند آئی اے تے سب میرے بھین بھائیاں نے کمنٹ کر کے دسنا کہ سانوں جیہڑی انگیٹھی اے نا، کتھے لگانی چاہیدی۔ جتھے اسیں لگائی سی کمرے دی دیوار تے، اوتھے، یا فیر ایدھرلی سائیڈ تے جیہڑا باہر والا کچن اے چلھا، ایدھرلی سائیڈ تے، ایہہ ایس جگہ تے، یا فیر چھپرے تھلے۔ تسیں دسنا کمنٹ کر کے سانوں کتھے لگانی چاہیدی انگیٹھی تے کتھے سوہنی لگوگی نا، اسیں انشاءاللہ اوتھے ہی لاواں گے۔ چھپرا تے جیہڑا نا ساڈا گرنے والا، کیونکہ اوہ نا ڈھانا ہی پینا وا، دوبارہ تے تیار کرنا پینا۔ تے جیہڑا وا نا، ایس چلھے دی دیوار تے یا تے ایتھے دسو یا کمرے دی دیوار تے۔ جتھے میرے بھین بھائی، صرف تہاڈے کمنٹ دی انتظار رہے گا۔ جدوں تسیں کمنٹ کر دینا نا، سمجھو کہ اسیں اودن ہی نا ایہہ انگیٹھی جیہڑی نا لگا دینی اے انشاءاللہ۔ اور امید کردی ہاں میرے بھین بھائیاں نوں ساڈے اج دے ولاگ پسند آئے گا تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اپنا اور اپنی فیملی the بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ۔